الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. علیہ بعد عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. پیر طریقت و رہبر شریعت مخدوم المشائخ حضرت صاحبزادہ حافظ محمد احسن حفیظ صاحب دامت برکاتہم القدسیہ، میرے انتہائی معزز محترم بزرگوار جناب الحاج محمد نواز گوندل صاحب، برادر مکرم و محترم جناب محمد محسن رضا گوندل صاحب، عزیزم جناب محمد حمزہ نعیم صاحب، جناب محمد مبشر علی بٹی صاحب، جناب علی عباس بٹی صاحب، علی شہباز صاحب اور دیگر تمام معززین علاقہ، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان نور کی برسات منڈی بہاؤدین دے اندر انعقاد پذیر دعا گوہاں کے رب تعالیٰ اسرات دا صدقہ جس رات صبحون حضور اپنی مادی قدس تشریف لے آئے. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے. بھائی محسن صاحب دے والدین اور دیگر تمام جتنے تہ خاک آرام فرمانے اللہ انہاں دی قبر منور فرمائے. وقت بالکل قلیل ہے، میں چند باتاں ملا شریف کے حوالے نال عرض کرنی ہیں. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے ارشاد فرمایا: وسلام علیہ یوم ولد، فرمایا سلام ہوئے انہاں دی ولادت دے دن تے. وَيَوْمَ يَمُوتُ، فرمایا پھر انہاں دی موت دے دن تے بھی سلام ہوئے جدو اسی انہاں نو اپنے وصل دی دولت عطا کرانگے. وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، فرمایا موت دے بعد جدو ایک نوی حیاتی دے کے اپنی بارگاہ چبلا لوانگے اس دن تے بھی سلام ہوئے. قرآن مجید فرقان حمید اندر اللہ نے انبیاء نو سلام فرمایا. کدھر فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ، کدھر فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِلْيَاسِينَ، کدھر ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَىٰ نُوحٍ فِي الْعَالَمِينَ. اللہ نے نبیوں دا نام لے لے کے سلام فرمایا تو جدو سارے نبیوں نے کٹھا سلام فرمایا، فرمایا وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ، فرمایا میرے سارے رسولوں تے سلام ہوئے. مگر پورے قرآن وچ اللہ نے ایک بار بھی کملی والے دا نام لے کے سلام نہیں فرمایا. کون ہے والی صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل کیتا تے دیگر انبیاء تے سلام کیا تے جس محمد تے قرآن نازل کیتا اس محمد نو سلام ہی نہیں کیا. یا اللہ محبوب نو کیوں نہیں سلام فرمایا؟ فرمایا سونے تینوں انج نہیں، تینوں دولہ بنا کے سج سجا کے براق تے بٹھا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ. عیسائی
آیت مبارکہ چ اللہ نے 3 سلام فرمائے. فرمایا انہاں دی ولادت دے دن تے بھی سلام ہوے, انہاں دی موت دے دن تے بھی سلام ہوے, اور قیامت نوں جدوں اٹھ کے ساڈی بارگاہ چ آون گے اس دن تے بھی سلام ہوے. ہو سکدا کو کہے آسی صاحب اے آیت اللہ نے حضرت یحییٰ علیہ السلام دے میلاد دے متعلق بیان کیتی تے تسی حضور دے میلاد تے پڑھ رہے ہو. حج صاحب میں کہاں گا میرا موقف اور سختی نہ ثابت ہو گیا کہ یحییٰ دے میلاد تے سلام ہو سکدا ہے تے محمد دے میلاد تے سلام نہیں ہو سکدا. اللہ نے فرمایا وسلام علیہ یوم ولد, فرمایا سلام ہو بھی انہاں دی ولادت دے دن تے. اعلی حضرت نے فرمایا جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند, اس دی لفروز ساتھ پہ لاکھوں سلام, اس ساتھ تے اچھ گھڑی تے لکھاں سلام جدو حضور اپنی ماں دی گودی بچ آئے. گرامی قدر حضرات کیوں سلام فرمایا؟ پڑھا قرآن جاکھو سارے سبحان اللہ. انہا ویلا کوئی نہیں, میں تانوں جگان والے پینڈے پہ جاؤں, میں منڈی بہت دن پہلی باری نہیں آیا, تسی پہلی بار نہیں سنن لگے. انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز چلی. نہیں بھائی یہ جی سارے ہاتھ نہیں چکے, نال دے دبی تھے اپنا بھی نال ہاتھ چکی نہ اچھا سبحان اللہ فرماؤ. مدینے آواز جاوے تے فرشتے کہنا جو بنڈی بہاؤدی نبی پاک دا میلاد ہو رہا سنی سبحان اللہ پہ کہہ دینے. میں دعا کرنا حضرت صاحب علماء آمین فرمان, میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھی جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے. ہاتھ چوک کے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تینوں واسطہ میلاد والے رسول دا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جی, پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. میں نے انج لگے محفل ہن شروع ہوئی ہے, گلا خراب ہو جائے صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا. آخری راتی محسن صاحب نے نبی پاک دا میلاد کرایا تے میں سبحان اللہ کہتا رہا. قولیں والی نے عد کی تھی اللہ صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین. عرض کی تھی اللہ میری نماز بھی تیرے واسطے, میری قربانی بھی تیرے واسطے, میرا آنا بھی تیرے واسطے, میرا جانا بھی تیرے واسطے. اللہ نے فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا. اللہ نے فرمایا کملی والے آؤ, یہ تیرا آنا بھی میرے واسطے, تیرا جانا بھی میرے واسطے, پھر تیرے آن تے بھی سلام ہے, تیرے جان تے بھی سلام. اللہ کہتا تیرے آن تے بھی سلام تے تیرے جان تے بھی سلام ہوگے. او یار او رب بھیج کے سلام کرے تے جنہ گناہ گاراں وال او ماہی آوندا ہے او نہ محمد دے میلاد تے سلام کرن. اللہ فرمایا سلام ہوے تیرے میلاد دے دہاڑے تے سونیا. گرامی قدر حضرات اسی اس دن تے کیوں نہ سلام کریے. سارے تشریف فرماؤ پڑھے لکھے. اے محفل تے جڑا سب تو آخر تے آوے اون بیٹھن دی جگہ کتھے ملدی ہے؟ آخر تے. پھر اس نبی دا میلاد نہ منائیے. آئے اسی ساری امتہ تو بعد چاہتے جنت چاہتا سارے تو پہلے جانا ہے. کیوں نہ میلاد منائیے اس رسول دا جنہیں سارے تو پہلے سانو جنت چلے کے جانا ہے. اسی کیوں نہ اس رسول دا میلاد منائیے. صبح کسی فروٹ والی ریڑی تے کھلو کے بیکھو کوئی گاہ کے انجدہ بھی آندا ہے جڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے گلیا گلیا فروٹ منو دے دیو, کوئی آوے گا نہیں نا. اسی 10 درجن کیلے لے لیے, دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے, اسی او بھی دکاندار نو واپس کر کے کہنے ہیں پیسے پورے دیتے نے سودا کرا لینا ہے. یار تو تے میں 10 درجن کیلے چ گلیا کیلا قبول نہ کریے تے تو پوچھنا دا میلاد مناونا کتھے لکھیا ہے جنہیں تیرے میرے ورگے سارے گلے ساڑے چولی پا لینے. آکھیا گندے مندے منو دے دے, میں کرم دی نگاہ کر کے انہاں نوں انج دا بنا دیواں گا. نبی بھی انہاں وچ شامل ہوندیاں دعاواں ہی کریا کرنگے. میرا دل کردا اے ساری بحث دا ترجمہ میں حضرت پیر باہو کولو کروا کے دیواں. بے مرشد چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ. تھوڑا ہور اونچا بولو سبحان اللہ. عارفاں دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بھارا نال صفات اے سرور عالم چھوٹ سی عالم سارا
حد بے حد درود نبی تے جیدہ ویڈ پسارا ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا صبح علاقے دے تھانے دار کول ٹر جائیے نا محسن بھائی کہ آکھی اسی بڑے معزز آیا تے ساڑھے آکھے ایک قاتل چھوڑ دیو چھوڑے گا بولو اسی آکھے سارے چلے جائیے تے آکھے ساڑھے آکھے ایک ڈاکو چھوڑ دیو چھوڑے گا ہرگز نہیں او یار اسی سارے رل کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدے او دا میلاد نہ منائیے جن رب تو سارے چھوڑا لینے ہیں نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں جڑی گل کرن لگا تڑپ جاؤ گے رب کعبہ دی قسم ہے جدو میرے کملی والے نے دوزخ دے کنارے آ کے وشفاعت شفا دی آواز ہونی ہے نا کہ سونے جویں آکھیں گا کر لواں گے تے میرے نبی نے اج کر کے اشارہ کہنا ہے او جڑی منڈی بہاؤدین محفل میلاد ہوئی سی تو اوتھے آیا سا انہیں کہنا جی جی یا رسول اللہ حضور نے انگلی دا اشارہ کر کے کہنا چل جنت تو درود شریف یا رسول اللہ روز پڑھدا سا چل جنت تو 11ویں سونیا کھاندا بھی سا تے پکاندا بھی سا اشارہ کر کے کہنا چل جنت فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی اینج جدو میرے نبی اشارہ کرنا تے اعلیٰ حضرت فرماتے نے جدو دوزخ چو نکل آجی صاحب گل سن جدو دوزخ چو نکل کے گناہ گارا نے جنت وال جانا ہے نا جنت وال جانا ہے تے رستے چ نیک کھلوتے ہونگے جنہ کدے گناہ کیتا ہی نہیں انہاں ویکھنا جی کملی والا گناہ گارا نال اینا پیار کری جاندا ہے تے نیکاں نے گناہ گارا نو پھڑ پھڑ کے کہنا 2-4 گناہ ادارے دیویں میں محمد دی شفاعت لینی ہے 2-4 گناہ ادارے دے نہیں میں محمد دی شفاعت لینی ہے قیامت نو شفاعت دے مزے نہیں آ جانے تو ہاڑے تے میرے دروازے تے لکھیا ہوندا چیما ہاؤس چٹھا ہاؤس جٹ ہاؤس بٹ ہاؤس چودھری ہاؤس حمزہ نعیم صاحب نواں عمرہ کر کے انہوں نے پوچھ لو نبی پاک دے بوئے تے پتہ کی لکھے ہے نبی پاک دے دروازے تے لکھے ہے جدو انسان بابو سلام چو جاندے نا سلام کرن تے جتھے ریاض الجنہ دا دروازہ آندا ہے نبی پاک دے دروازے تے موٹے لفظاں نال سونے دے لفظاں نال نبی پاک دی حدیث پاک لکھی میرے نبی نے فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی اور ساڈے دروازے تے لکھے ہوندا چیما چٹھا جٹ بٹ ہاؤس نبی دے دروازے تے لکھے میری شفاعت میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے رات نو سون لگے عرض کریا کرو سونیا میرے جڑا بڑا گناہگار کوئی نہیں تے تیری شفاعت بڑے گناہگاراں واسطے تے سونیا جدو جنگلی دا اشارہ کریں ایک اشارہ میرے جوگا بھی رکھ لویں ماہیا کملی والے ایک اشارہ میرے جوگا میری ملت دے نوجوانوں اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے او پچھلیاں قوماں ایک گناہ کیتا رب نے بندر بنا دیتے اسی سارے گناہ کری جانے ہاں تے شکلاں نہیں بگڑ دیاں میلاد مناؤ اس رسول دا کیونکہ رب تیرے منہ ول نہیں پیا ویکھدا یار نو یار دا منہ پیا ماردا یار نو یار دا منہ پیا ماردا نہیں تے سانو بھی رب شکلاں بدل دیندا حضرت جی ایک دن ابو جہل ملیا مینوں نبی پاک نو مکے دی گلی وچ کہن لگا سچا نبی ہے فرمایا سچا نبی ہاں کہ ابو جہل میرے نبی نو کہن لگا جے تو سچا بھی ہے نا تے میں تینوں نہیں ماندا اج اپنے رب نہ کر گل تے اپنے رب نو کہہ میرے تے پتھراں دی بارش کر اپنے رب نو کہہ میرے تے عذاب نازل کر جے سچا نبی ہے اج میرے تے پتھراں دی بارش کروا نا میری ملت دے نوجوانوں انج میرے نبی آسمان ول ویکھ کے عرض کیتی جی اے کہندا پتھراں دی بارش کراؤ جے سچے نبی ہو تو جواب کی آیا پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی یا اللہ جڑا اس تو اونچا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے پکارے کرے ہاتھ چوک کے جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اونچا بولے اج اپنے تے اپنے ماں پیو دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے اللہ نے ارشاد فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ اللہ نے فرمایا کملی والیا یہ کہندا میرے تے پتھراں دی بارش کروا میرے تے عذاب نازل کروا فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ
اللہ نے فرمایا کملی والے کرتوتاں دی ایدیاں جدیاں نے تے پتھراں دی بارش کر دیواں پر سونیا مکے جو بسدا تو ہوویں تیرے ہوندیاں پتھراں دی بارش آ جائے سونیا ایدے والے ویکھاں کہ تیرے والے ویکھاں سونیا پتھراں دی بارش دی آ جائے پر تیری رحمت دی چادر دے داغ لگ جانا میں کہنا اے جانا پچھلیاں قوماں نے عذاب منگے بھی نہیں تے آگے اے منگدے بھی نہیں تے آندے ہی نہیں کیونکہ ماہی پہ وسدا ہے کیوں نہ میلاد منائی ہوتا یار انہیاں کرتوتاں کرنے تے عذاب نہیں ہوندے اس نبی دا میلاد منا جڑا تیری میری شکل نہیں بدلن دیندا آؤ اس دہاڑے دی ایک ہی گل کراں جس دہاڑے نبی پاک آئے تے رب سلام کر دے سیدہ آمنہ فرما دیوں 12 ربیع الاول دی رات سی سوموار دا دہاڑا تے ویلا کوئی ہے ہی سی حج صاحب ویلا کوئی ہے ہی سی ساڑیاں مائیاں پنڈا دیاں کہنیاں اٹھوے منڈیا وے اٹھ نماز پڑھوے نور پیر دا ویلا ہو گیا کیڑے پیر دا بھائی نور پیر دا ویلا ہو گیا او نور پیر دا ویلا تیرے آمد تو صدقے جاواں جڑے ویلے آیا انہوں ہی نور والا بنا دیتا ہے سید آمینہ فرماندیاں نور پیر دا ویلا رات پہ جاوے تے دن پہ جاوے اللہ چاہندا رات دے اندھیرے چ بھیج لیندا چاہندا دن دے اجالے چ بھیج لیندا فرمایا سونیا تینوں اودوں نہ بھیجا جدوں دن بھی ہوے تے رات بھی ہوے رات بھی میلاد والی دن بھی میلاد والا راتی سنی میلاد دا جلسہ کرن تے سویرے اٹھ کے میلاد دا جلوس نکالن سیدہ آمینہ فرما دیا ویلا تے میں انج لگا پتر دے آمد دا ویلا ہو گئے سیدہ آمینہ فرما دیا میں رون لگ پئی عرض کر دیا نہیں یا اللہ دنیا دی عامی عورت بھی آوے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کی دی یا اللہ میری خدمت لی کوئی نہیں فرما دیا میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلم پہ کر دیا عورتیں اندر آ گئیاں میں پوچھنیا نہیں کون ساریاں تو وڈیری کہن لگیاں میں نہ روئینا میں آدم دی بیوی حوا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناز کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں فرما دیا کرو چارے عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور او دے چہرے تے نور نہیں آؤں دا جڑا نبی نور نہ منے امی فرما دیا خرج منی نور پھر میں نور نو جنم دیتا ایسا نور چمکیا فرما دیا نے میں بیٹھی مکے بیچا تے او منو ملک شام دے محل اس نور مصطفیٰ چ نظری آگے فرما دیا پھر میں بیکھا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ان جدے جدے کو لایا حد چکے لہرا کے ملاؤں دے میرے نل پڑے آ جائیں آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا انج نہیں ہاتھ جو کے سارے پڑھو آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ایسرا کر کے نہ ایسرا دوے ہاتھ کھڑے کرو تے اکھیاں بند کر لو تے ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے مینوں سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے اندر سویرا حضور دا ہی ہے نا تے جے دے اندر ہے او پڑھے پھر سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک دی حضرت صفیہ فرما دیا میں کمرے چی اندر آئی فرما دیا میں بیکھا دیوا پیا بل دیں دیوے دلو نظر ہی نہ آوے جدر ویکھنیاں آ گیا سونا سویرا
ہو گیا حضرت علیمہ جڑ ویلے کملی والوں لے کے گئیاں آپ دی بہن آ کے کہن لگنی علیمہ ہر ویلے دیوائی والی رکھنی ہے سرکار دے چہرے تو کپڑا چاہ کے فرماندیاں نے نی کھولا جدوں دا محمد آیا ہے میں تے دیوائی بولنا چھڑ دیتا ہے پوچھا نہ نور کتھوں آیا کہندی آ گیا سونا سویرا جبریل کعبے تے جھنڈا لگا کے کہندے نے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا آخری گل سن لو اللہ اکبر اچھا جی آ جاندے جی انشاءاللہ جی میں صدقے جا پڑھ دیں وقت تھوڑا ہے جی معذرت کھاواں ماشاءاللہ ابن ہشام نے لکھیا کہ نبی پاک دی امی نے اس ویلے ایک بچی نو بلا کے فرمایا دوڑ کے جاتے دے دادے نو بلا کے لے حضور دے دادا جی کعبے دا طواف کر رہے بچی جا کے کہندی بابا جی جلدی آئیو اللہ بڑا سونا پوترا دیتا جی یار بابا ہوئے 90 سال دا پتر ہومن 10 تے سب تو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ تے لاڈلہ ہوئے عبداللہ اور لاڈلہ تے چھوٹا 25 سال دی جوانی چ شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے تے او دے جامن تو بعد اللہ انہوں محمد دے دادے نو خبریں کیویں دے چاہ چڑھے ہوئے دادا جی دوڑ دے گھر آئے آپ فرماتے نے میں دروازے چ پہنچا تے انج کسے سینے تے دھکا مارے تے آپ غیب تو دیکھ کے فرماتے نے مینوں دھکے نہ مارو میرا پوتر آیا میں ویکھن آیا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی جم جم ویکھیا جے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے حضور دے دادا جی اندر آئے تے پیار کر کے متھے تے فرماتے لیا آمنہ میرا پتر میری گودی چ دے دے سید آمنہ چک کے کملی والا ماں دادے دی گودی چ رکھیا نا تے ماں دی اکھاں چ چھم چھم اتھرو حضور دے دادا جی فرماتے نے آمنہ اللہ سے نو ایڈا سونا لال دیتا دیئے رونی کیوں ہے بیٹی کیوں رونی ہے رو کے کہنے لگیاں پاپا مینوں عبداللہ دی یاد آئی ہے عرض کر دیاں پاپا میں رونیاں ابو کنوں آکھے گا میں رونیاں آنکھ دی انگلی پھڑ کے ٹریا کرے گا میں رونیاں دیاں مٹھیاں گلاں کون سنے گا میں رونیاں کھڈونے کون لے کے دے گا میں رونیاں کدے سینے تے سویا کرے گا میں رونیاں نو سیراں کون کراوے گا نبی کریم دے دادا جی رون لگ پئی کمرے دی نکر چ آواز یا میں نہ روئی نہ اے ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دا سینے تے سونو جی کرے گا اپنے کعبے دی خطیم چ سلاؤ دیواں گا اے دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختاں نو ٹور دیواں گا اے دا مٹھیاں گلاں نو جی کرے گا پتھراں تو کلمے پڑھا دیواں گا اے دا کھیڈاں نو جی کرے گا چن کھڈونا بنا دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لواں علم یجد کا یتیمن فآوا ادیا یتیمیاں نو سہارے میں دے مانگا حضور آئے تے پھر یتیمہ سیر چکے نا کہہ رہے سن ایک باری پھر پڑھیے رل کے پھر ایک باری ملا سارے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بھی نہیں چکنا مت کدھرے کوئی شہید نہ ہو جائے جھنڈے نہیں ہے ہاتھاں دے جھنڈے بنا کے ملاتے بھی نہیں لہرانے تے پھر کدو حالا میری عادت نہیں پر بھائی کھڑے کرو سارے ہاتھ کھڑے کرو تو سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھیا آ گیا سونا سویرا ہو گیا محسن بھائی جے صبح کو پوچھے نہیں لیٹی کیوں کرائی انہیں لوگوں نے کیوں بلایا انہیں لنگر کیوں پکایا اے نتیب اے علماء نات خواہ کیوں بلائے کوئی جواب نہیں دینا بس کہنا ساڈا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھیا آ گیا سونا سویرا ہو گیا علی
عباس صاحب کہہ رہے او جڑی نور کا سما پڑھیا سی نا شعر آخر تے سنا دیو. اچھا جی 5 منٹ لانے نے پورے میں صدقے جناب. اتھے پڑھیا سی یاد تیری دا میں دیوا بالیا ہن آ بھی جا واللیل زلفاں. پہلے فرد تو لے کے آخری فرد تک میں نے سچی دسو عشاء تو لے کے ہن تک بیٹھے ہو. اسی اتھے کسی نے منہ دکھانتے نہیں نا ایکو کام ایسا کہ میں گھر تسی دس کے آئے ہو گے نا اپنی امی نو کہ امی میں چلے ہوں پھر نبی پاک دیاں یاداں دا دیوا بالن. ماں بھی وہ دیوا بالن چلے ہن جنہیں بالیا سی نا شام تو لے کے ہن تک. رب کعبہ دی قسم ممبر تے کھا کے کہنا علماء تشریف فرمانے پوچھ لو کتابہ چ لکھے جنوں بھی ویلے نے ایسے ویلے ہی ویلے نے. ویلا انہاں دے ہون دا جے ملدے ایسے ویلے جے. تے ہن جنہیں دیوا بال کے رکھیا نا اکھیاں بند کر لو تے ہاتھ انج نہیں اے انج کر کے کاسے بنا لو جی میں منگتے دا کاسا ہوندا پھر سوالی نو سخی بھر کے بھیج دینے انج کر کے ہاتھ کھڑے کر کے نا ہن سارے مل کے پڑھیے یاد تیری دام دیوا بالیا یاد تیری دام دیوا بالیا یاد تیری دام دیوا بالیا انہیں آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا واللیل زلفاں والیا آوی آوی ناچ لاوی میں جان تیرے تمہاری تو جان ایمان دلے رہو تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں والیا سہ بار چڑی کوٹھے تے میں اتری سہ باری ہن تے آ جاؤ کملی بالیا تو جتے ہوں تے میں آری آوی جا واللیل زلفاں والیا حدوں بہت جدائی گزری یار نہیں مکھ وکھایا مولا میرا یار ملن دو اجے ویلا کیوں نہیں آیا آوی جا واللیل زلفاں والیا اے زلفاں والیا ہن آوی جا واللیل زلفاں والیا سونیا ساڑے کل صدیق ابو بکر ورگا نہیں ساڑے کل علی عمر ورگا نہیں ساڑے کل حیاء سمعون ورگی نہیں ساڑے کل شجاع علی والی نہیں عشق بھی بلال ورگا نہیں اڈیق بھی بیس والی نہیں پر جے کدی آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڑا کم بن جاندہ ہی آوی جا واللیل زلفاں والیا. راتی سون لگیا مدینے وال منہ کر کے آ بھی جا واللیل زلفاں والیا میں نو قسم پیدا کرنے والے دی تے میرے رسول دی تیرے بلاؤں دی دیر ہو سکتی ہے ماہی چاون تے انہاں دے آون دی دیر نہیں ہوندی بس سون لگیا آکھیا کرو میں تینے جوگا نہیں پر جے کدے آ جائے سونیا تیرا جاندہ کچھ نہیں تے میرا کم بڑھ جاندہ ہے. جی میں انشاءاللہ اگلی بار یہ مگا سنا دیں گا. فجر دی اذان دا وقت ہو گیا. اللہ تعالیٰ بابا جی نمرے خضری دے تے سانو بھی دے حیاتی پھر کدے آئے تے انشاءاللہ میں پھر کدے آئے تو پھر انشاءاللہ عرض کر دیں گے سارا کچھ. اللہ تعالیٰ حاضری قبول فرمائے. حسین صاحب اللہ دے انہاں دے بزرگاں دے درجات دی بلندی فرمائے. ساڈی حاضری مستجاب ہوئے. آمین و آخر دعوانا الحمدللہ.